دوستو مسلمان بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے کہ شکی بندہ جس کو حضور کی شان میں شک پڑتا ہو، حضور کی شان بیان ہوئی، سامعین میں سے کسی کو شک ہوا کہ اے کیویں ہو سکتا ہے، بلا اے کیویں، اے ہے شک، ایک ہے انکار کرنا، اکا مننا ہی نہیں، داڑھی شریف 6ویں بٹن تو تھلے، تسبیح جناب گوڈے تو تھلے تے حضور دی شان بیان ہوئے تو منہ تے جناب 12 بجے ہوں دن، وہ میں سادہ پشتو شان حضور کی بیان ہو رہی ہے، تکلیف اسے ہو رہی ہے، داڑھی بھی ہے، تسبیح بھی ہے، پگڑی بھی ہے، سفید لباس بھی ہے، یہ سارا کچھ ہونے کے باوجود اسے حضور کی شان ہضم نہیں ہوتی۔ حضور نے یہ ہے انکاری لوگ، انکار کرنا۔ ایک ہے شک والا آدمی، عرض میں در تکاؤ، شکی آدمی جس کو شک پڑتا ہو، جب وہ وصال اس کا ہو جاتا ہے، فوت ہو جاتا ہے، قبر میں جانے کے بعد جب فرشتے اس کے پاس آتے ہیں تو شکی آدمی کو پتہ کیا کہتے ہیں؟ سماعت کریں، اللہ سانو شکیاں کو لو بچائے۔ فرشتے انہوں آخدن علی الشک کنتا وعلیہ متا وعلیہ تبعث، قبر والیا ساری زندگی تو شک دے اندر گزاری ہے، اس سے شک دے ہوتے تینوں موت آئی ہے، اس سے شک دے نال تینوں اٹھایا جاوے گا۔ ہن جڑے یقین والے بندن وہ یقین تے سانو اعلی حضرت دس گئن، یقین تے شاہ احمد رضا سانو دے گئن۔ یقین والا آدمی جب قبر میں جائے گا فرشتے اسے شکی کیا کر نہیں پکاریں گے، بلکہ اسے یوں کہیں گے علی الیقین کنتا وعلیہ متا وعلیہ تبعث، قبر والیا ساری زندگی تے تو یقین دے نال گزاری ہے، اسے یقین دے نال تینوں موت آئی ہے، اسے یقین دے نال تینوں قیامت والے دن ہن اٹھایا جاوے گا۔ اللہ دی ملا شکیانو وساتی امین ویائی امین بزرٹ زوٹے تھی بیزر ختم کم، اللہ دی ملا شکیانو وساتی، اللہ دم دی یقین پوالو کی شامل کی۔ یو جائی یو ملا صاحب تقریر کو، ملا صاحب دا سادہ گلان ندی، سادہ دی مو مسیران، اللہ تعالیٰ دی لمخ نراج لری کئی۔ یو ملا صاحب تقریر کو اتے دی قیامت دی حساب و کتاب خبری کڑے، قیامت بھئی حساب کتاب بھئی، دوزخیان جہنمیان گناہگار خلق بفرشتے نیسی ورط بھی ورچائی، نو سک کسان دسی وڈار سلو سرا مگوال ناسو یو بل تمخ رواڑاو یہ نور نیما خوب دے باندی لگ داری ازم سی اتل زر کام بای پلانک دا مگوال سی دوی در مخ دوزخ تروانی خل خندای بندی جوڑ دای بیغا جکم شرمیزی سی اتل زر کام بای دا مگوال دزر نمانی سی مخ دی دوزخ تولارسو ای اتل زر کام با ولاری نو دیو اتل زر کامو در مخ سی پرشتو پڑی راکی چوڑی خل خندای بندی جوڑ ابل درد ډیر ساده ګلو ماته کې سو ډیر خوند راکو، بل ورته ما ډایری هزه ای ولی ای دور لوی جنت چاته جوړ کړی، حضور عاشقان او غلامانو ته جوړ کړی دا چې 5 وخت المس کې او دی غریبانو حق نه خوري، دی همسایه خیال ساتي، دی حلال حرام خیال ساتي، الله تعالی خو ظالم نه دسي جهنم ته دی واچي، پاک زندگی را تیرا کما ډاری هزه خړ خندای بنی په خندې سره به جنت ته ټول رواني ان شاء الله۔ ما تا کسی ډیر خوند را کوي خو ختمه پر رسول الله کړی چې دی حضور غلام یا شک دی حضور په سنتو دی عمل کړی، پاک زندگی را تیرا کې بیا ما ډاریزه د شي خایسته پېښوا لرو، پیران لرو، اولیاء لرو،